دیتا ہوں وہ پیارے پیغمبر علیہ السلام کی سیرت کے اوپر اس نوجوان نسل کو آپ علیہ السلام کی ازدواجی زندگی کے اوپر روش آشناس کرائے میری مراد حضرت مولانا قاری احسان الہی صاحب۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ بھائی امجد گجر صاحب ماشاءاللہ کافی لمبا سفر کر کے آئے نے گزارش ہے ذرا قریب تشریف لے آؤ۔ بھائی محمد عامر صاحب صحیح بات تو آئے اے ساتھیوں نے سامنے گزارش ہے ذرا قریب تشریف لے آؤ۔ جنہ نیڑے ہو کے بیٹھو گے میں مسافر ہاں میری تاڑے واسطے دعا ہے، جس قدر محبت نال پیار نال قریب ہو کے تسی بیٹھو گے میری دعا ہے اللہ تعالیٰ تو انہوں اپنی رحمت دے بھی قریب کر دے وے، رب تو انہوں جنت دے بھی قریب کر دے۔ بھائی سمامہ طاہر صاحب انی سردی نہیں آئی ذرا آگے تشریف لے آؤ چودھری صاحب، ذرا قریب ہو کے بیٹھو ساتھی۔ تمام دوست احباب جس طرح ایک خوشی دا موقع ہے، روحانی غذا اللہ دا قرآن اور سونے پاک نبی دا فرمان اللہ دا ذکر وہ تسی سن رہے ہو، انشاءاللہ توڑے واسطے جسمانی غذا دا بھی انتظام ہے، دعوت دا بھی انتظام ہے۔ جس طرح دین دی دعوت قبول کرنا ضروری ہے اسی طرح کھانے دی دعوت اپنے مسلمان بھائی دی قبول کرنا بھی ضروری ہے۔ سارے ساتھی دل جمی دے نال محبت دے نال تشریف رکھو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون حاجت روا خدائے
मुश्किल कुशा खुदाए अल्लाह दी हमद दे जुमले अकीदा ए तौहीद ते अल्हम्दुलिल्लाह अल्लाह दी रहमत और तौफीक नाल रात 2 बजे तक जाग के मैं अल्लाह दी हमद दे जुमले अल्लाह दी मुहब्बत अंदर लिखे और आज तुहाडे सामने सुना रहे हैं। इधर जरा तवज्जो करिया जे जिन्ना सोने रब नाल मुहब्बत है प्यार है उस कदर मुहब्बत दे नाल सुभान अल्लाह आखनी सुभान अल्लाह दे जुमले तुहाडी जुबान तो निकलणगे कि अल्लाह तू पाक है। तुसी 10 बारी आखोगे 20 बारी आखोगे 100 दफा आखोगे कि अल्लाह तू पाक है ते रब ने अपनी रहमत नाल एक दफा फरमा दिता मेरी तारीफ अंदर कहन वालो कि अल्लाह तू पाक है जाओ मैं अपनी रहमत नाल तुहानू गुनाहां तो पाक कर दिता ते साडा बेड़ा पार हो जाए। हाजत रवा खुदाए मुश्किल कुशा खुदाए हर मामले च साडा हर मामले च साडा आइडियल मुस्तफा हाजत रवा खुदाए मुश्किल कुशा खुदाए हो के खुदा दा मंगता मंगा मैं क्यों किसे तो हो के खुदा दा मंगता मंगा मैं क्यों किसे तो करदाए सब दयारो करदाए सब दयारो हर कम मेरा खुदाए हाजत रवा खुदाए मुश्किल कुशा खुदाए हर मामले च साडा हर मामले च साडा आइडियल मुस्तफा बड़ा कीमती जुमला जदो इस्माइल अपनी रगड़ी जमीन ते एड़ी जदो इस्माइल अपनी रगड़ी जमीन ते एड़ी फिर पैरां कोलों जारी कर दे फिर पैरां कोलों जारी कर दे जम जम मेरा खुदाए हाजत रवा खुदाए मुश्किल कुशा खुदाए ओ मंग के ते वेख रब तो ऐ दोस्त औखे वेले मंग के ते वेख रब तो ऐ दोस्त औखे वेले ओ करदाए अपनी रहमत ओ करदाए अपनी रहमत छम छम मेरा खुदाए हाजत रवा खुदाए मुश्किल कुशा खुदाए जिन्नू जिन्नू अल्लाह पाक ने अकीदा तौहीद दी दौलत नाल नवाजे है अल्लाह दे तारफ दे बारे बड़ा कीमती जुमला पेश करन लगे हैं। अल्लाह दी जात कौन है नहनु अकरबु इलैहि मिन हब्लिल वरीदे नहनु अकरबु इलैहि मिन हब्लिल वरीदे हाले भी लबदा सीढ़ी बंदा बड़ा अजीब इन्ना कोई नहीं नेड़े जिन्ना अल्लाह करीबे और रेता ते चल दी कीड़ी रेता ते चल दी कीड़ी ओनू भी सुन रिया खुदाए हाजत रवा खुदाए मुश्किल कुशा खुदाए हर मामले च साडा हर मामले च साडा आइडियल मुस्तफा
اللہ پاک دا بے حد شکر ہے جس اللہ تعالیٰ نے سانو انسان بنایا، مسلمان بنایا اور اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا، اور اس تو بھی اللہ پاک دا ساڑھے تے ایک کرم اور فضل ہے کہ اللہ تعالیٰ نے سانو اس دور اندر، فتنیاں دے دور اندر، گمراہی دے دور اندر عقیدہ توحید دی، دین اسلام دی، سونے پاک نبی دی سنت دی سمجھ عطا فرمائی۔ دعا ہے جب تک جسم اندر جان رہے اللہ پاک سانو عقیدہ توحید تے، دین اسلام تے، سونے پاک نبی دی سنت تے قائم اور دائم رکھے، اور جدوں موت آئے اللہ تعالی نیک ایمان والی، سلامتی والی موت نصیب فرمائے۔ اج دا اے عظیم الشان پروگرام میرے تو قبل فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد عثمان غنی صاحب بڑا ہی شاندار بیان کر چکے ہیں، اور اس تو پہلے توڑے تھے مسجد فاطمہ الزہرا دے امام و خطیب میرے ویر قاری نجم محمدی صاحب، انہوں نے بھی بڑا پیارا بیان فرمایا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ تواڈی اور علماء دی تشریف آوری اور میں گنہگار دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ بہت ہی قابل تحسین عمل ہے کہ بھائی محمد اویس نے مہندی دی رسم نو ختم کر کے او دی جگہ تے ایک دینی پروگرام رکھیا اور اپنے دوستانوں اس دینی پروگرام دے اندر دعوت دیتی، اور انہاں دے نال محنت شامل ہے چودھری محمد عبداللہ یونس صاحب، اللہ تعالیٰ اس نوجوان دی محنت بھی اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ وگرنہ آج ساڑی معاشرے دے اندر مسلمانہ دی یہ صورتحال ہے کہ شادی دا پروگرام، شادی دا فنکشن ہندوان دیاں، سکھاں دیاں فلمہ ویکھ کے او دے مطابق شادی دا فنکشن کر دینا ہے مسلمان نے، ہے سونے دے امتی نے، لیکن جدوں خوشی دا موقع آئے رب نو بھی بھول جاندے نے تے رب دے رسول نو بھی بھول جاندے نے، اور پھر گستاخی والی اے صورتحال ہے کہ شادی دے سارے پروگرام غیر اسلامی، اور جدوں لڑکی نو رخصت کرن دا ویلا آندا ہے، دلہن دی رخصتی دا وقت آندا ہے، ادو سر تے لے آکے قرآن دا سایہ کر دیندے نے، اکھے جی قرآن دا سایہ دلہن دے سر تے کیتا ہے تاکہ اے شادی بابرکت بن جائے۔ نیچے دلہن نے لباس غیر شرعی پہنیا ہویا ہے، دلہن نے میک اپ غیر شرعی کیتا ہویا ہے، سارے شادی تے رسمہ ہندوان والیاں، سکھاں والیاں، ڈرامے دیکھ کے، فلمہ دیکھ کے او دے مطابق سارے فنکشن کیتے نے۔ جدو دلہن دی رخصتی دا وقت آیا ہے ادو سر تے قرآن دی لے آکے سایہ کر دیتا ہے، اکھے قرآن دے سایہ دے اندر بیٹی نو الوداع کرنا۔ ایک قرآن دلہنہ دے سر تے سایہ کرنے واسطے نہیں آیا، ایک قرآن ساڑھے واسطے باعث رحمت بھی ہے، باعث برکت بھی ہے، باعث شفا بھی ہے اور باعث ہدایت بھی ہے۔ قرآن مجید دا حق ہے انہوں خوبصورت انداز نال جنہ خوبصورت ہو سکتا ہے تلاوت کیتا جائے، اور دوسرا حق ہے قرآن مجید نو سمجھیا جائے، ایدہ ترجمہ پڑھیا جائے، ایدی تفسیر پڑھی جائے، ایدی آیات کو سمجھیا جائے، اور تیسرا قرآن مجید دا حق یہ ہے کہ پھر قرآن مجید نو سمجھ کے تفسیر پڑھ کے او دے مطابق عمل کیتا جائے۔ اور چوتھا حق ہے قرآن مجید دا
کہ قرآن مجید نو پڑھ کے سمجھ کے عمل کر کے پھر اگے لوگاں تک رب دے قرآن دا پیغام پہنچایا جائے. اسی سمجھ لیا بس قسمہ چکن واسطے قرآن ہے، تویز لکھن واسطے قرآن ہے. مولوی نے اپنی دکانداری بنائی ہے، تویز لکھ لکھ کے دیتی جاندہ ہے، اے ناف تے بننا ہے، اے ران تے بننا ہے. پھر کہندے نے اے مان دے نہیں تے اے سوچ دے نہیں، اے سمجھ دے نہیں. قرآن دی اس کو بڑی گستاخی کیا ہو سکتی ہے؟ دلہن نے لباس پہنے ہیں، غیر شرعی پہنے ہیں، اللہ اکبر. مولوی تویز لکھ کے دے رہے ہیں، کہہ رہے ہیں ناف تے بننا ہے تے زیر ناف بننا ہے تے ران تے بننا ہے. اس تو بڑی گستاخی کی ہو سکتی ہے؟ اور قرآن مردیاں دے کفن دے اتے پان واسطے نہیں آیا. کئیاں نے قبران دے اتے قرآن دیاں آیات لکھ کے لائیاں نے، ایت الکرسی لکھ کے لائی ہے. اتے آ رہے ہیں پتہ ہی نہیں قرآن مجید کی کتنی بڑی گستاخی ہو رہی ہے. اتے آ رہے ہیں اتے پیشاب کر رہے ہیں. آخے جی اسی اپنے قبر والے دے قبر دے اتے قرآن مجید دی آیات اس واسطے لکھ کے لگائیاں نے تاکہ دی قبر اندر نجات ہو جائے. دنیا دا کوئی کافر اٹھ کے قرآن مجید دی کسے ایک آیت دی شان اندر گستاخی کرے، اسی احتجاج کرنے ہیں اور روڈ بلاک کر دینے ہیں، ٹائر جلانے ہیں کہ کافر نے گستاخی کیتی ہے، قرآن نو جلایا ہے، لٹرین اندر چھٹے ہے. آج دا مسلمان اٹھ کے اللہ اکبر انہوں پتہ ہی نہیں کہ سامنے میت پئی ہے، مولوی صاحب جنازہ پڑھا رہے ہیں تے پیران دے اتے بھی قرآن علیاں چادرہ مردے دے پائیاں ہی. جے کوئی روکے تے کہنے نے قرآن دے منکر. یار اسی تے ہاتھ جوڑ کے گزارش کرنے اللہ دے قرآن دی گستاخی نہ کریا کرو. قرآن پڑھو گے، سمجھو گے، اوتے تے عمل کرو گے، پھر نجات ہے. قرآن باعث سے ہدایت ہے، قرآن باعث سے برکت ہے اور قرآن باعث سے شفا ہے. آج جرا موضوع میرے ذمہ لگایا گیا ہے انتہائی خوبصورت ہے اور شاید پہلے بہت کم لوگاں نے سنیا ہوئے اور ساڑھے معاشرے دی اس وقت بہت زیادہ ضرورت ہے کیونکہ شادیاں دے آج کل بہت زیادہ پروگرام نے اور اس موضوع دی ہر گھر دے اندر ضرورت ہے، ہر فرد نو ضرورت ہے. تسی انشاءاللہ کو ادھا پونا گھنٹہ بیٹھ کے سن لو گے، ہاتھ کھڑا کرو ہاں کڑے کڑے تیار نہیں. انتہائی قیمتی باتاں ہون گیاں. آج میرا موضوع ہے کہ میاں بیوی ایک دوسرے کا لباس مگر کیسے. اور اللہ دے محبوب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنیاں بیویاں دے نال کیسا خوبصورت تعلق سی. اے بات آج میں نوجواناں نو سمجھانی ہے، بابیاں نو سمجھانی ہے. پردے اندر میری ماما بہنہ بیٹیاں آئیاں، انہاں دے سامنے آج میں سنجیدہ پیغام رکھنا ہے کہ اللہ پاک نے جو قرآن مجید دے اندر فرمایا ہے کہ بیوی خامد دا لباس ہے اور خامد اپنی بیوی دا لباس ہے. ایدہ معنی کیا ہے، ایدہ مطلب کیا ہے؟ اور جس عظیم ہستی دا اسی کلمہ پڑھے ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا اپنی ازواج مطہرات دے نال کیسا خوبصورت تعلق سی. پیارے پیغمبر دی سیرت دا اے عظیم پہلو آج میں توڑے سامنے بیان کروں گا. آؤ سنیے اللہ دا قرآن، رب دے قرآن دا پیغام. فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ النبی قل لأزواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ
فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والوں، ہارون آباد دے غیور باشعور مسلمانوں، پردے دے اندر بیٹھ کے سننے والی میری معززات ماں اور بہنوں، اے جیڑیاں قرآن دیاں دو ایتاں سورہ احزاب دیاں میں تواڈے سامنے تلاوت کی دیاں نے، اینا آیات دا شان نزول کیا ہے؟ ادھر ذرا توجہ کرے آجے۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر دے اندر تشریف لے آئے، سونے پاک نبی دیاں بیویاں رل کے بیٹھیاں ہوئیاں نے، تے سونے پاک نبی دی ازواج مطہرات نے، میریاں تواڈیاں عظیم ماواں نے سونے پاک نبی دے سامنے ایک مطالبہ کر دیتا، عرض کر دیاں نے اے ساڈے سر دے تاج سونے نبی جی، جس طرح انصار دیاں عورتاں مدینے دیاں انصار دیاں عورتاں زیورات پہن دیاں نے، سانو بھی کنگن لے کے دیو، سانو بھی زیورات لے کے دیو، ساڑے بھی دل سینے اندر دھڑک دے، سانو بھی زیورات چاہی دینے۔ ادھر ذرا توجہ کرے آجے، سونے پاک نبی دیاں بیویاں نے مطالبہ کیتا ہے تے اللہ دے پاک نبی ناراض ہو گئے، فرمایا ہووے سونے محمد دا کر تے دنیا دی زبائش، دنیا دی عیش و آرام دا مطالبہ، دنیا دے مال و متاع دا مطالبہ۔ پیارے پیغمبر ناراض ہو گئے، اتنا سخت ناراض ہوئے، پیارے پیغمبر نے فرمایا ہن پورا ایک مہینہ میں اپنی کسے بھی بیوی دے نال گل بات نہیں کرنی۔ سونے پاک نبی اللہ اکبر کبیرہ ناراض ہوئے نے تے اپنے بالا خانے اندر تشریف لے گئے۔ اللہ اکبر کبیرہ اتھو ایک بات یہ بھی سمجھنی آج دے نوجواناں نے، آج دے بزرگاں نے بات سمجھنی ہے، گھر دے اندر میاں بیوی دا بعض دفعہ کسے چھوٹی بڑی بات تو اختلاف ہو جاندے، سونے پاک نبی دی سیرت جو سانو ہے پیغام ملے ہے، تو انو جتنا بھی ناراضگی ہے، جتنی بھی پریشانی ہے بیوی والوں، لیکن بیوی نال ناراض ہونے تے ناراضگی گھر دے اندر رکھنی ہے۔ اے نہیں بیوی نو دھمکیاں لائے تو میرے گھروں نکل جا، تو ایتھے میں نو نظر نہ آئے۔ اللہ اکبر کبیرہ، پیارے پیغمبر ناراض ضرور ہوئے نے، لیکن کسے بیوی تے ہاتھ اٹھانا، کسے بیوی نو تھپڑ مارنا تے دور دی گل ہے۔ سونے پاک نبی نے کدے کسے بیوی نو غصے اندر آ کے گال بھی نہیں سی کڈی۔ پیارے پیغمبر علیہ السلام دیاں اللہ اکبر کبیرہ ایک وقت اندر 9 یا 11 بیویاں، پیارے پیغمبر دی پوری سیرت پڑھ کے دیکھو، سونے پاک نبی نے غصے اندر آ کے اپنی کسے بیوی تے ہاتھ اٹھانا تے دور دی گل ہے، سونے پاک نبی نے کدے کسے بیوی نو غصے دے اندر آ کے گال بھی نہیں نکالی۔ اللہ اکبر، پیارے پیغمبر ناراض ہوئے نے تے اپنے بالا خانے اندر تشریف لے گئے۔ دوسری بات اس واقعہ دے اندر جڑی سمجھن والی ہے، سونے پاک نبی اپنی بیویاں نال ناراض ہوئے نے، لیکن کسے دا کھانا پینا بند نہیں کیتا۔ اج دا نوجوان تھوڑی جی اونچ نیچ بیوی نال ہو جائے تو نکل جا، تو میں نو نظر نہیں آنا چاہیے دی، طلاق دیاں دھمکیاں، اللہ اکبر کبیرہ، گالی گلوچ، نہ اس بیچاری دا باپ چھڑنا ہے، نہ او دی ماں چھڑنی ہے، نہ او دیاں بہناں چھڑنیاں نے، نہ او دے بھائی چھڑنے نے، سارے آنو گانا کٹی جاندہ بیوی نال ناراض ہویا ہے۔ ادھر ویکھو سونے پاک
पाक नबी दी सीरत दा पैगाम है। प्यारे पैगंबर नाराज होए ने, फरमाया पूरा महीना हुण मैं किसे नाल गल नहीं करनी। प्यारे पैगंबर अपने बाला खाने अंदर तशरीफ ले गए। अल्लाहु अकबर, वक्त गुजरदा गया, टाइम लंघदा गया ते अल्लाह पाक ने आसमान तो कुरान दी आयतां नाज़िल फरमाइयां। रब ने पैगाम नाज़िल फरमाया, सोने नबी जी अपनियां बीवियां नू रब दा पैगाम सुना दिओ। अगर ए दुनिया दा समान चाहदियां ने ते इन्हां नू दुनिया दा समान दे दिओ ते इन्हां नू रुखसत कर दिओ। अगर ए आखिरत चाहदियां ने, जन्नत चाहदियां ने, अल्लाह ते ओदे रसूल दा साथ चाहदियां ने ते फिर इन्हां नू पैगाम दे दिओ। ऐसियां नेकी करन वालियां वास्ते मैं रब ने अजरे अजीम तैयार कीता है। प्यारे पैगंबर बाला खाने तो नीचे तशरीफ ले आए। प्यारे पैगंबर दियां बीवियां जमा हो गईयां। सोने पाक नबी ने अपनियां बीवियां नू रब दा पैगाम सुनाया। फरमाया रब ने आसमान तो पैगाम नाज़िल फरमाया, जे आमिना दा लाल चाहिदा फिर दुनिया दा माल नहीं मिलेगा। जे दुनिया दा माल चाहिदा फिर आमिना दा लाल नहीं मिलेगा। दसो मेरी ओ बीवियो, हुण तुहाडा फैसला की है? मैं कुर्बान जावां। सोने पाक नबी दियां बीवियां तड़प गईयां। प्यारे पैगंबर दे नाल जान तो वध के मुहब्बत करने वालियां सोने पाक नबी दियां बीवियां। सोने पाक नबी दी अज़वाज मुतहरात ने जवाब दिता, ऐ साडे सिर दे ताज सोने नबी जी, दुनिया दियां दौलतां तुहाडे कदमां दी खाक तो कुर्बान। सानू दुनिया अंदर भी तुहाडा साथ चाहिदा है ते जन्नत अंदर भी तुहाडा साथ चाहिदा है। सौ सौ बार असी हां राजी ते करिए शुक्र रबाना। साडी वंड मुहम्मद आया, जो खास हबीब रबाना। लोकी करानू लेकर जावन, उठ बकरियां गाई। असी करानू लेके जाइए हौज़े को सरदा साई। लोकां दी दौलत मुकदी मुकदी आखिर मुक जावे। साडी दौलत पाक मुहम्मद, साडी दौलत पाक मुहम्मद, जो सानू जन्नत नाल ले जावे। अल्लाह दे महबूब पैगंबर इमामुल अंबिया सरताजुल अंबिया सय्यदुना मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत दे अंदर औरतां वास्ते पैगाम है कि अपने खामदा कोलों बेजा मुतालबे नहीं करने चाहिए। अज साडे मुआशरे अंदर ऐसियां बीबियां भी मौजूद ने, अल्लाहु अकबर, रिश्तेदारां दे अंदर कोई शादी दा फंक्शन आ जाए ते खामद नाल लड़ाई पा के बह जाणगियां। तू मैनू 10,000 दा सूट क्यों नहीं लैके दिता? तू मैनू एक सूट लैके दिता, तू मैनू 3 सूट क्यों नहीं लैके दिते? बेजा मुतालबात करके खामद नाल लड़ाई पा के बह जाणगियां, खुशी नू परेशानी दे अंदर तब्दील कर देणगियां। अज साडे मुआशरे अंदर कई ऐसियां बीबियां भी मौजूद ने जेड़ी खामद दी ईद भी खराब करके रख देंदियां ने। ईद ते बेजा मुतालबात, खामद बेचारा मेहनत मजदूरी करने वाला
او دی جیب اجازت نہیں دیندی جے کسے ویلے مطالبہ پورا نہ ہوئے تے عید تے بھی لڑائی پا کے بہ گئی ہے او دی عید الفطر بھی خراب کر دیتی ہے او دی عید الاضحیٰ بھی خراب کر دیتی ہے ایسی بیوی نہیں ہونی چاہیے دی اللہ اکبر سونے پاک نبی نے سبق دیتا ہے بے جا مطالبات عورتاں دے اپنے خامد دے دل دے اندروں او دی عزت کٹ جاندی ہے محبت کٹ جاندی ہے بیوی او ہونی چاہیے دی جڑی خامد دا احساس کرے اللہ اکبر میں قربان جاواں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا خود بھی بڑیاں مالدار سن اللہ اکبر باپ بھی بڑا مالدار مکہ المکرمہ دے اندر بڑی کھلی تجارت انہاں دی جدو سونے پاک نبی دے نال ماں خدیجہ دا نکاح ہویا ہے اللہ اکبر کبیرہ سونے پاک نبی دے اشارے تے اپنا سارا مال قربان کر دیتا ہے پھر پوری زندگی اللہ اکبر کھان واسطے مل گیا تے پڑھیا الحمدللہ جے کچھ کھان واسطے نہیں ملیا تے صبر کیتا ہے اگر پہنن واسطے کچھ مل گیا تے پڑھیا الحمدللہ اگر کچھ پہنن واسطے نواں نہیں ملیا خواہش دے مطابق نہیں ملیا تے اللہ دی رضا لئی صبر کیتا ہے اللہ اکبر بے جا مطالبہ جاؤ پڑھ کے دیکھو ماں خدیجہ دی سیرت اج دیاں ساڈے معاشرے دیاں بیبیاں واسطے بہناں واسطے آئیڈیل سیرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی میں اپنیاں بیٹیاں نو نصیحت کرانگا پردے اندر آ کے سن والیاں اپنیاں بہناں نو نصیحت کرانگا چھڈ دیو انڈیا دے ڈرامے چھڈ دیو سکھاں دیاں فلماں چھوڑ دیو اے سارے پروگرام بے حیائی دے اگر تسی اپنی زندگی گزارن دا طریقہ سیکھنا ہے تے سونے پاک نبی دیاں بیویاں دی سیرت پڑھ کے دیکھو سونے پاک نبی دیاں بیٹیاں دی سیرت پڑھ کے دیکھو سونے پاک نبی دیاں صحابیات دی سیرت پڑھ کے دیکھو اللہ اکبر تانوں پتہ چلے گا انہاں نے کیویں صبر شکر نال زندگی بسر کیتی ہے کائنات دے سردار نبی فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھیا جہنم دے اندر کثرت بیبیاں دی بہتیاں جہنم دے اندر بیبیاں سڑدیاں نے پیاں عورتاں نے عرض کیتی سونے نبی جی عورتاں دے اندر کیڑا ایسا گناہ والا کام ہے جدی وجہ تو بیبیاں بہتیاں جہنم اندر جان گیاں کائنات دے سردار نبی فرماندے نے فرمایا انہاں دے اندر دو بڑیاں خامیاں نے ایک خامی ہے وَتَقْسُرْنَ اللَّعْنَ وَتَقْفُرْنَ الْأَشِيرِ فرمایا اے لان تان بڑیا کر دیاں نے دوسری انہاں دی خامی ہے تھوڑے جے حالات گھر اندر ماڑے آ جان اپنے خامدہ ناشکری بڑی کر دیاں نے گلا شکوا بڑا کر دیاں نے اوہ بیوی او جو خامد نو رکھے راضی بیوی ہوندی ہوئے جڑی خامد دے حالات نو ویکھ کے احساس کرے اور اس انداز نال اپنے گھر دے اندر رہنا سکھ لوے کسے درانی نال مقابلہ نہ کرے جٹھانی نال مقابلہ نہ کرے گوانڈ نال مقابلہ نہ کرے سیانے کہندے ہوندے سن اور کسے دے پکے کوٹھے ویکھ کے آپ دے کچے ٹھا نہیں لینے چاہیے دے آپ بیویاں دے بے جا مطالبات ہوں دے اس واسطے نے فلانی میری درانی جٹھانی نے 10,000 دا پایا تے تو میں نو 3,000 دے لے آکے دے دیتے نہیں بیوی کون ہوں دی ہے اور بیوی او جو خامد نو رکھے راضی سمجھے سب اس دے اشاریانو اور بیوی او جو خامد نو رکھے راضی سمجھے اس دے سب اشاریانو گھر خامد نو او بہشت جانے نہ ویکھے کسے دے محل چباریانو اور کروں ٹر دیا ماں تینو اے مت دے وے نیتی اس گل دا خاص خیال رکھی جے کسے ویلے
تیری پورے خاندان نہ بنے تیری ہر حال اندر صلح خامد دے نال رکھی جیڑی حضرت شعیب دی بیٹی نے زمین تے چال چلی نیتیے تو زمین تے حیا والی چال چلی پیارے پیغمبر دی سیرت کو عورتوں واسطے بھی یہ سبق ہے کہ بے جا مطالبات کر کے اپنے گھر نو جہنم نہیں بنانا اپنے خامد نو خودکشی کرن تے مجبور نہیں کرنا اور نال سونے پاک نبی دی سیرت چو پیغام مردہ واسطے بھی یہ ہے اللہ اکبر کبیرہ جے رب نے مال دیتا ہے تیرا کاروبار سونا ہے رب نے پیسے دیتے نے پھر دل دی خوشی دے نال اپنے بیوی بچیاں دے خرچ کریا کر کنجوسی نہ کریا کر جس طرح اللہ دے رستے اندر خرچ کرندہ اجر ہے اسی طرح بیوی بچیاں دے خرچ کرندہ اجر ہے اللہ اکبر تو اپنے بیوی بچیاں نو حیثیت دے مطابق سونا کھلایا بھی کر سونا پہنایا بھی کر عزت تیری بنے گی شان تیری بنے گی رب اجر عظیم بھی عطا فرما دے گا سمجھ آ رہی ہے پیغام سونا مل رہا کہ نہیں شادی سے موقع ادھر ذرا توجہ فرمایا جے ہاتھ کھڑا کرو ہاں جنہ نو سمجھ نہیں آ رہی اللہ اکبر کبیرہ پہلا پیغام رب دے قرآن دا توڑے سامنے پیش کر چکے ہیں آؤ دوسرا پیغام سنو سورہ البقرہ ہے کہ بیوی خامد کا لباس اور خامد اپنی بیوی کا لباس مگر کیسے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ہن لباس لکم وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم جدو سونے پاک نبی دا نامی اس میں گرامی آئے محبت نال سونے پاک نبی تے درود پڑھیا کرو درود پیار نال پڑھیا کرو اجر دی امید لے کے پڑھیا کرو جن نے بولنا میرے واسطے نہیں بولنا جن نے بولنا میں نو داد دین واسطے نہیں بولنا جن نے بولنا رب دی رضا لئی بولنا جن نے بولنا سونے پاک نبی دی سچی محبت اندر بولنا رب دی قسم میرا نبی تواڈے واسطے قیامت نو اودوں بولے گا اور جدوں تواڈے واسطے کوئی بھی نہیں بولے گا پھر کیوں نہ میں سونے پاک نبی دی شان دے اندر گلہائے عقیدت پیش کر کے تواڈے سینیاں نو ٹھار دیواں تواڈے دل و دماغ نو معطر کر دیواں کیسی شان والے میرے پیغمبر اوے حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں سونے دے پاک گھرانے دی نہیں مل دی مثالیں سونے دا رب نے شان ودھایا فلکاں تے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی نہیں مل دی مثالیں حسن و حسین دے نانے دی سونے دے پاک گھرانے دی نہیں مل دی مثالیں تے آ جملہ میں خود اس نظم دا اس ناسیہ کلام دا یہ جملہ خود الحمدللہ ترتیب دیتا ہے تسی سنو گے انشاءاللہ توڑے دل دی اندر سونے پاک نبی دی محبت ہور بد جائے گی ادھر ذرا غور کرے آجے تین بندیاں دا جبر کھانا پکایا لب سونے ہانڈی وچ پایا لب سونے ہانڈی وچ
विच पाया फिर 1400 नू 1400 नू रज रज खलाने दी नहीं मिलदी मिसाले सोने दे पाक घराने दी नहीं मिलदी मिसाले अलम नशरा दे सीने वाला कोई वद कस्तूरियों पसीने वाला। हाजी मनीर साहब इधर गौर करे आजे अलम नशरा दे सीने वाला कोई वद कस्तूरियों पसीने वाला कोई पत्थरान किसे नबी ने पत्थर नू कलमा नहीं पढ़ाया पत्थरानू कलमा पढ़ाने दी नहीं मिलदी मिसाले उंगली सोने दी जद उठ जावे कोई जाके बाहर किसे घर दे अंदर या किसे मजलिस च ए ना आखे ए ते शान ही नहीं मनदे ए ते शान ही नहीं सोने दी सुनांदे। इधर गौर करे आजे उंगली सोने दी जद उठ जावे चन्न टुट के ते फिर जुड़ जावे ओए पंज उंगलां चों चश्मे चलाने दी नहीं मिलदी मिसाले। हुण जेड़ा तुहाडे अंदर अहले बैत दी दिल विच मुहब्बत लैके बैठा मैं तुहाडी मुहब्बत चेक करनी है कौन कौन है जेड़ा तुहाडे अंदरों अहले बैत दे नाल सच्ची मुहब्बत करदा है असहाबे रसूल दे नाल सच्ची मुहब्बत करदा है। हसन हुसैन सी मस्जिद आए इधर गौर करे आजे हसन हुसैन सी मस्जिद आए सोने ने उठा के सीने लगाए फिर दोवानू मिंबर दे कोल बिठाने दी नहीं मिलदी मिसाले हसन हुसैन दे नाने दी सोने दे पाक घराने दी नहीं मिलदी मिसाले। ते इस नातिया कलाम दा सब तो कीमती जुमला इधर जरा गौर करे आजे सब तो कीमती जुमला इस नातिया कलाम दा अहले बैत दी शान अंदर ओए हसन हुसैन नू लगी प्यासे हसन हुसैन नू लगी प्यासे आए दोनों नाने दे पासे फिर दोवानू जुबान चुसाने दी नहीं मिलदी मिसाले हसन हुसैन दे नाने दी सोने दे पाक घराने दी नहीं मिलदी मिसाले। सोने पाक नबी दा जदों भी नामे नामी इसमें ग्रामी आए मुहब्बत नाल दरूद भी पढ़ना है ते सलाम भी पढ़ना है पर पढ़ना मसनून है जो अर्श वाले रब ने आसमान तो नाजिल फरमाया है और सोने पाक नबी ने अपने असहाब नू सिखाया है। ए भाइयां दी मुहब्बत है अल्लाह ताला कबूल फरमाए ते इस तरह ना उलमा दे ऊपरों जेब नहीं देंदा पैसे ना सुटिया करो वैसे उलमा दी खिदमत करनी चाहिए मुहब्बत करनी चाहिए जिस भाई ने मुहब्बत की अल्लाह ताला उहदे रिज़्क अंदर माल जान अंदर बरकत फरमाए। लेकिन ये मसाइल भी बयान करना साडी उलमा दी जिम्मेदारी है कि ओ स्टेज वखरा हुंदा है जिथे बंदा पैसे सुटदा है ए स्टेज अल्लाह दे कुरान दा सोने पाक नबी दी सीरत और पैगाम सीरत दा पैगाम देन दा ए स्टेज है। उलमा दी खिदमत अल्लाह पाक जेड़े भी दोस्त अहबाब करदे ने उलमा दीन दा काम कर रहे ने जेड़े दोस्त मुहब्बत करदे ने अल्लाह ताला उन्हां दी जिंदगी अंदर सेहत अंदर बरकत फरमाए। लेकिन अंदाज जेड़ा ओ दूसरे स्टेजां वाला नहीं होना चाहिए दीन वाले जो माहौल दे ओदे मुताबिक ही होना चाहिए। इधर जरा तवज्जो करिया जे दूसरा पैगाम आज जो मैं तुहाडे सामने रखना चाहना बड़ा खूबसूरत पैगाम है अगर तुसी सुन के ना ते ए पैगाम माशाअल्लाह भाई मौलाना मजहर शाकिर साहब
اج دا یہ بیان ریکارڈ کر رہے ہیں، انہاں دے یوٹیوب چینل تو تانوں مل جائے گا، اسلامک سینٹر اسلامک چینل دے نام تو انہاں دا اپنا یوٹیوب چینل ہے، اوتھوں تانوں یہ بیان ملے گا۔ اپنی بیٹیاں نو سناؤ، ایسا بیان ہے، بہناں نو سناؤ، گھر دے اندر چلاؤ، اپنے دوستاں نو شیئر کرو، انشاءاللہ سنو گے، سمجھو گے، اگے پہنچاؤ گے، انشاءاللہ نجات دا ذریعہ بنے گا۔ جدوں تک لوگ قیامت تک سوندے رہن گے، انشاءاللہ تانوں بھی اجر ملدا رہے گا۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ہن لباس لکم وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ۔ فرمایا بیوی خامد دا لباس ہے اور خامد اپنی بیوی دا لباس ہے۔ لباس دا مطلب کیا ہے؟ لباس دا معنی کیا ہے؟ لباس دے 4 معنی میں تواڈے سامنے اج بیان کر کے انشاءاللہ تواڈے دل ٹھار دیاں گا۔ اللہ دی رحمت اور توفیق نال تواڈے سینے منور ہو جان گے۔ اللہ اکبر۔ لباس دا پہلا معنی، لباس دی خوبی یہ ہوندی ہے، لباس بندے دے عیب چھپا لیندا ہے۔ لباس کی کردا ہے؟ بندے دے عیب چھپا لیندا ہے۔ سینے تے داغ ہوئے لباس چھپا لیندا ہے، بازو تے داغ ہوئے لباس چھپا لیندا ہے، پنڈلی تے کوئی داغ ہوئے اللہ اکبر لباس چھپا لیندا ہے۔ اللہ اکبر۔ اللہ ادھر ذرا توجہ کرے، اج اللہ پاک نے بیوی نو خامد دا لباس بنایا ہے، خامد نو بیوی دا لباس آکھیا سورہ البقرہ دے اندر۔ اے دا مطلب ہے بیوی نو چاہیے اپنے خامد دے اندر کوئی عیب دیکھے تے انہوں چھپا لوے، لوگاں دے اندر او دی تشہیر نہ کرے، او دے رازاں نو لوگاں دے اندر افشا نہ کرے۔ ایسیاں بیویاں دا گھر بڑی چھیتی خراب ہو جاندہ ہے، جڑی اپنے سسرال دی ایک ایک گل فون کر کے اپنی ماں نو دس دیاں نے، اپنیاں بہناں نو دس دیاں نے، اپنے پیکیاں دے اندر اپنے پراواں نو دس دیاں نے، اپنے سانڈواں نو دس دیاں نے۔ اللہ اکبر۔ پھر بڑی چھیتی انہاں بہناں دا گھر خراب ہو جاندہ ہے، انہاں عورتاں دا گھر خراب ہو جاندہ ہے۔ فرمایا بیوی خامد دا لباس ہے اور خامد بیوی دا لباس ہے۔ اللہ اکبر۔ لباس جڑا ہوندا بندے دے عیب چھپا لیندا ہے۔ خامد نو چاہیے اگر بیوی دے اندر کوئی خامی ہے تے اونوں چھپا لوے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، کائنات دے سردار نبی فرماندے نے، فرمایا قیامت والے دن اللہ دی نظر دے اندر بڑا گندا بندہ او ہوئے گا، او شخص اللہ دی نظر دے اندر بڑا برا ہوئے گا جڑا اپنی بیوی دے کمرے دے حالات بار دوستاں اندر بیان کردہ ہے، اپنی بیوی دیاں کمرے دیاں گلاں بستر دیاں گلاں جا کے بار اپنے دوستاں دے اندر شیئر کردہ ہے۔ عورت اللہ دی نظر دے اندر بڑی بدبخت ہے، بڑی بری عورت ہے جڑی اپنے خامد دے عیب جا کے اپنی سہیلیاں دے اندر بیان کر دیئے۔ اللہ اکبر کبیرہ۔ خامد بیوی دا لباس ہے اور بیوی خامد دا لباس ہے، زندگی تائیں خوشگوار گزرے گی۔ بیوی نو چاہیے اپنے خامد دے عیباں تے پردہ پائے اور خامد نو چاہیے اپنے بیوی دے عیباں تے پردہ پائے۔ دوسرا معنی سنیے، اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم ٹلے پہ آگا جے صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن۔ بیوی خامد دا لباس ہے اور خامد اپنی بیوی دا لباس ہے۔ لباس دی دوسری خوبی ہوندی ہے، لباس بندے دی حفاظت کردہ ہے۔ لباس کی کردہ ہے؟ بندے دی حفاظت کردہ ہے۔ گرمی ہوئے لباس پھر بھی بندے دی حفاظت کردہ ہے، سردی ہوئے لباس پھر بھی بندے دی حفاظت کردہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جی میں لباس بندے دی حفاظت کردہ ہے، اسی طرح اللہ اکبر بیوی نو چاہیے اپنے خامد دی حفاظت کرے، خامد نو چاہیے اپنی بیوی دی حفاظت کرے۔ اللہ اکبر کبیرہ۔ بڑی بدبخت عورت، بڑی منحوس عورت کہ خامد بار مزدوری
واسطے نکلے ہے اللہ اکبر اپنی بیوی دی خاطر باہر محنت مزدوریاں کردا پھردا ہے بڑی منحوس عورت خامد بیچارہ باہر محنت مزدوریاں کردا پھردا ہے تے ایک گھر دے اندر او دے بستر تے کسے ہور نو بلا رہی ہے اللہ اکبر خامد دوسرے شہر دے اندر جا کے مہینے واسطے گیا 15 دنوں واسطے گیا تے بیوی پچھوں کسے غیر محرم نو گھر دے اندر واڑ دیے تے اپنے بستر تے بلاندی ہے بڑی منحوس عورت اللہ اکبر کبیرہ خامد بیوی دی خاطر پھر دے 7 سمندر پار دوسرے ملک دے اندر جا کے کام پیا کر دے کاروبار پیا کر دے محنت مزدوریاں گرمیاں سردیاں دے اندر اپنا آپ کھپاندا ہے پیا دل اندر خامد دے جذبات نے میں اپنی بیوی بچیاں واسطے سونے مکان دا انتظام کرنا ہے خامد دل اندر جذبات لے کے اوتھے پردیس اندر کام پیا کر دے کہ میں اپنے بیوی بچیاں دے سونے کھان پین دا انتظام کرنا ہے اپنے بچیاں دی تعلیم و تربیت دا انتظام کرنا ہے ادھر خامد پردیس اندر جذبات لے کے کام پیا کر دے میں جانا ہے کہ اپنی بیوی واسطے سونے دے کنگن لے کے جانے نے تے ادھر بدبخت عورت گھر دے اندر او دے شریکاں نو واڑی پھر دیے گھر دے اندر او دی عزت دے ڈاکے پوا رہی ہے فرمایا بیوی خامد دا لباس ہے اور خامد اپنی بیوی دا لباس ہے بیوی نو چاہی دے خامد گھر دے اندر موجود نہ ہوئے تے خامد دی عزت دی بھی حفاظت کرے مال دی بھی حفاظت کرے تے خامد دے بچیاں دی بھی حفاظت کرے اور جے خامد بار گیا رب نے 4 پیسے دے دیتے نے انہوں بھی نہیں چاہی دا کہ وہ اپنی بیوی دا حق مار کے پرائیاں عورتاں نو دے بے کیونکہ وہ بھی لباس ہے اپنی بیوی دا کائنات دے سردار نبی فرماندے نے فرمایا میں اپنی آنکھاں نال ویکھیا ننگیاں عورتاں تے ننگے مرد فرمایا آگ دا تندور پیا چل دے سنو نوجوانوں سنو اللہ پاک نے جے وفادار بیوی عطا کیتی ہے دیندار بیوی عطا کیتی ہے شرم و حیا والی بیوی عطا کیتی ہے خدمت گزار بیوی عطا کیتی ہے تے نہ شکرے نہ بنیا کرو اپنی بیوی دا حق مار کے باہر پرائیاں عورتاں نو نہ دیا کرو اور سنو سنے پاک نبی دا فرمان کیا ہے کائنات دے سردار نبی فرماندے نے فرمایا میں اپنی آنکھاں نال ویکھیا اگ دے تندور پہ چل دے نے او دے اندر ننگیاں عورتاں تے ننگے مرد جل رہنے سڑ رہنے چیخو پکار کر رہنے جدو تھلوں فرمایا آگ تیز جل دیئے تے ننگیاں عورتاں تے ننگے مرد فرمایا تندور دے کنارے تے آ جاندے نے تے اللہ اکبر سونے پاک نبی فرماندے نے میں نو انج لگدا سی اے بار ڈگ جان گے او پھر وچ ڈگ جاندے نے انہاں دی اے سزا قیامت تک جاری ہے پوچھیا سونے نبی جی او کون لوگ نے جنہاں دی قبر دے اندر اتنی سخت سزا ہے اللہ اکبر سونے پاک نبی فرماندے نے او عورتاں تے او مرد جنہاں نو اللہ نے حلال رشتہ عطا کیتا سی تے پھر بھی بار گند کھاندے سن چنگیاں چیزاں چھڑ کے گندیاں چیزاں دے پیچھے جان والے کئیاں دا خون ہی گندا ہوندا ہے گھر دے اندر بھی باہر بھی جتھے جانا ہے نظر گندی نظر دا حیا کوئی نہیں نظر دی حفاظت کوئی نہیں جے تسی چاندے ہو تو اڈی بیٹی بہن ماں بے حیا لوگاں دی نظر تو بچ جائے پھر ایک کوئی حل ہے اپنی نظر دے اندر حیا پیدا کر شادی دے موقع تے بعض جگہ تے عورتوں اور مرداں دا مخلوط ماحول ہوندا ہے یہ بھی بالکل غیر شرعی اور حرام ہے شادی دے موقع تے بھائی محمد اویس نے آج یہ پروگرام رکھیا ہے میں مبارکباد پیش کرنا چودھری سیف الرحمان صاحب نو کہ جنہاں نے آج دا ایک خوبصورت پیغام لوگاں دے سامنے رکھن دا میں نو موقع فراہم کیتا ہے اللہ پاک دے سامنے دعا ہے اللہ تعالیٰ تہاڈا آنا اور میرا اتھے حاضر ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے لباس دا تیسرا معنی اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم
صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والوں، ہارون آباد دے غیور باشعور مسلمانوں، پردے دے اندر بیٹھ کے سننے والی میری معززات ماں اور بہنوں، میں ہاتھ جوڑ کے عرض کراں گا، یقین کرو کل بڑی طبیعت خراب سی جمعے دے اندر، اللہ اکبر کبیرہ، شام نو بھی جا کے ڈاکٹر کو دوائی لئی، صبح بھی، اور میری کوشش سی اینی محبت نال دوست بلان دینے، آخر میری کی اوقات ہے، نہ میں کوئی عالم نہ میں کوئی خطیب، ایک ادنا جا دین دا نوکراں تے ہارون آباد دے لوگ میرے نال اینی محبت کر دینے، میں سارے رستے دعا کر دایا، یا اللہ اوتھے میرے بھائیاں نے میں نو سدیا تے میں نو سونا بیان کرن دی توفیق دے دیں، ایسیاں باتاں بیان ہون جڑیاں میرے واسطے بھی صدقہ جاریہ بن جان، تے جنہاں نے میں نو بلایا انہاں واسطے بھی صدقہ جاریہ بن جان، آج دیاں میریاں باتاں نو سٹ کے نہیں جانا، اے نا آکھیا کرو جو سنے ہیں اوتھے ہی چھڑ دیو، ایک کان دے اندروں سنے ہیں دوسرے وچوں کٹ کے چلے جاؤ، اے باتاں ایسیاں نے جنہاں نو پلے نال بن لوگے، انشاءاللہ گھر سکون دے گہوارے بن جان گے، گھر امن دے گہوارے بن جان گے، گھریلو زندگی تہاڈی بڑی خوشگوار ہو جائے گی۔ لباس دا تیسرا معنی کیا ہے؟ لباس دی یہ خوبی ہوندی ہے، اللہ اکبر کبیرہ، لباس جڑا ہے اے میلا ہو جاندہ ہے، لباس کی ہوندہ ہے میلا ہو جاندہ ہے، تے جدو لباس میلا ہو جائے پھر کی کرید ہے؟ لباس نو کی کرید ہے؟ تو لئید ہے، کہ رب نے قرآن مجید دے اندر بیوی نو خامد دا لباس آکھیا ہے، اور بیوی نو خامد نو بیوی دا لباس آکھیا ہے، پتہ ہے چلے اے رشتہ ہی بڑا نازک ہے، اے رشتہ ہی احساس تے مبنی ہوندہ ہے، اے دے اندر غلط فہمیاں پیدا ہو جاندیاں نے، بعض دفعہ کوئی رشتہ دار غلط فہمی پیدا کر دیندہ ہے، بعض دفعہ کوئی ہمسایہ غلط فہمی پیدا کر دیندہ ہے، میاں بیوی دے رشتے اندر ایویں کوئی نہ کوئی شیطان غلط فہمی پیدا کر دیندہ ہے، جدو غلط فہمی پیدا ہو جائے اے دا مطلب اے نہیں رشتہ توڑ دیو، بلکہ غلط فہمیاں دور کرنیاں چاہی دیاں نے۔ میں کہاں گا اپنے نوجوان ویرانوں، رب تواڈے جوڑے سلامت رکھے، جے کسے ویلے گھر دے کمرے دے اندر تواڈی لڑائی ہو جائے تے کوشش کریا کرو کمرے دے اندر ہی تواڈی صلح ہو جائے، اے نہ ہوئے کہ لڑائی تے گھر دے کمرے اندر ہوئی ہے تے صلح نمبردار دے ڈیرے تے ہو رہی ہے، اے نہ ہوئے تواڈی عزت نہیں رہے گی، معاشرے اندر تواڈی ویلیو نہیں رہے گی، اللہ اکبر، تواڈے شریک بھی ویکھ کے ہسن گے، جڑا رب رشتہ بنا دے وے انہوں سونا نبھان دی کوشش کریا کرو، اے نہ ہوئے لڑائی تے گھر دے اندر ہوئی ہے تے صلح جڑی ہے ایم پی اے دے ڈیرے تے ایم این اے دے ڈیرے تے بیوی بھی دھمکیاں لا رہی ہے، میں تینوں عدالت دے اندر ذلیل کران گی، لڑائی گھر دے اندر ہوئی ہے تے صلح جج دے ڈیرے تے جا کے جج دی بھری عدالت دے اندر لوگاں دے سامنے میاں بیوی دی صلح ہو رہی ہے، چس نہیں رہندی، پھر زندگی گزارن دا کوئی مزہ نہیں رہندا، میاں بیوی دا رشتہ ہے ہی انجدا ہے، اے دے وچ بعض دفعہ اونچ نیچ ہو جاندی ہے، بعض دفعہ بول بلارا ہو جاندہ ہے، گھر دی لڑائی گھر وچ ہی ختم کر لیا کرو، بیوی نو بھی نہیں چاہیے کہ چک کے فون کرے اپنے پراواں نو، جا کے فون کرے اپنے باپ نو کہ میں نو فلاں گل کیتی ہے ساس نے، سورے نے انج کہہ دیتا، میرے خامد نے میں نو تانوں انج گالاں کڈ دتیاں، ایویں دا کردار جدو ہوندا تے گھر بڑی چھیتی ٹوٹ جاندا ہے، وَلِبَاسُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ، لباس دا چوتھا معنی میں تواڈے سامنے عرض کرن لگیاں، سن واسطے تیار جے، ہاتھ چوک کے جواب دیو، سن واسطے تیار جے، جاگ کے بیٹھو، ہوشیار ہو کے بیٹھو، رب دے قرآن دا خالص پیغام میں تواڈے سامنے رکھ رہے ہیں، کوئی قصے نہیں، کوئی کہانیاں نہیں، ادھر ادھر دیاں باتاں نہیں، اللہ اکبر، سنجیدہ گفتگو ہے اور خالص کتاب و سنت تے مبنی گفتگو تواڈے سامنے کر رہے ہیں، ادھر توجہ کریا جے، لباس دیا چوتھا معنی، اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ
अलैहि वसल्लम दे नाल मुहब्बत करने वालों इधर जरा गौर करे आजे। अल्लाह पाक ने फरमाया बीवी खामद दा लिबास है और खामद अपनी बीवी दा लिबास है। लिबास दी चौथी खूबी ये हुंदी है पैदा होने तो लैके लिबास मरण तक कब्र तक बंदे दे नाल जांदा। क्यों जी जांदा है कि नहीं? मैं इस वास्ते बार बार तुहाडे कोलों पुछ रहा कोई बंदा सौ ना जाए। अगे ते मैं जेड़े बयान करदा रहा कई बंदे सौ भी जांदे सन, मैं कहना यार चलो थकिया कोई बंदा आराम कर लवे। लेकिन अज तुहाडे ते इन्हां बातां नूं सुनना लाजम और जरूरी है। लिबास पैदा होने तो लैके मरण तक बंदे दे नाल जांदा है। अल्लाह पाक ने बीवी नूं खामद दा लिबास बनाया और खामद नूं अपनी बीवी दा लिबास बनाया। खामद नूं चाहिदा जदों रिश्ता हो जाए निकाह हो जाए फिर ये सोच रखे हुण कब्र दियां कंधां तक मैं ये रिश्ता निभाना है। बीवी नूं चाहिदा अपने खामद दे बारे ये सोच रखे मैं कब्र दियां कंधां तक इस रिश्ते दे अंदर वफा रखनी है। हुण इस घर चों निकलेगा ते मेरा जनाजा ही निकलेगा। मैं इत्थे सारियां नाल बना के रखनी है, इन्हां नाल हुस्ने सलूक दे नाल जिंदगी बसर करनी है। मैं अपनियां बहनां दे सामने गुजारिश करांगा ऐसा किरदार औरत दा नहीं होना चाहिए। जदों चंगे दिन ने सोहणे दिन ने रब ने माल दिता कारोबार खामद दा सोना चलदा है ते बड़ी खिदमत करदी है खामद दी, बड़े वफा दियां गल्लां करदी है खामद दे नाल। ते जदों खामद दा कारोबार थोड़ा जिहा मठा हो गया या खामद बीमार हो गया ते फिर नाशुक्री करन लग जांदी है, फिर बेवफाई करन लग जांदी है। नहीं मेरी ये बहना तू इंज वफा करिया कर अपने खामद दे नाल जिस तरह हजरत अय्यूब अलैहिस्सलाम दी बीवी मां रहमत ने कीती है। अल्लाहु अकबर कबीरा। पहले चंगे दिन बड़े सन फिर माड़े दिन आ गए। अल्लाहु अकबर कबीरा। चार बीवियां हजरत अय्यूब अलैहिस्सलाम दियां चार बीवियां, तीन बीवियां तलाक लेके चलियां गईयां। जदों औखा वेला आया वो चौथी जो बीवी आई हजरत अय्यूब दी। इधर गौर करो गल बड़ी तवज्जो नाल सुनने वाली है। और चौथी जो बीवी आई हजरत अय्यूब दी और यूसुफ दी पोती नाले पड़ पोती याकूब दी। साबरां दी लड़ी इब्राहिम महबूब दी। सबर दा विरसा जिन्ना ताई ओ क्या अयूब तुमी ले जा तलाक नी चली जा पेके मेरा तोड़ जा साथ नी। मैं आपे ही पिया कटूं जिवें करे रब पाक नी। तू ते तकलीफ उठावे नाई। ते किरदार कैसा किरदार बीवी दा ओ सुनिया जा बीबी रहमत चांगरा ने मारियां वे रब दिया हबीबा तैथों सदके मैं वारियां। छड़ के चलियां गईयां जो सारियां उन्हां ने कुछ खटिया नहीं। एक राहत ते जख्म जेड़े तुसी सुनाम दे पक्के मुहिब में छड़ के नहीं जाम दे। जिन्हां दियां मावां ने सोहनी तरबियत करके भेजी हुंदी है, जेड़ियां नेक खानदान दियां बीबियां हुंदियां ने, जेड़ियां नेक वफादार बीबियां हुंदियां ने, औखे वेले खामदां नूं धक्का दे के नहीं जांदियां, बेवफाई नहीं करदियां। अल्लाहु अकबर। माई रहमत फरमा रही है ओ कराहत जख्म जेड़े तुसी सनाम दे पक्के वफादार इंज छड़ के नहीं जाम दे। तुहाडी
بیماری اللہ مینو چلا دے میں راضیاں لگے میرے تائیں تو اڈے زخمان تھی کیسے جذبات نے کیسی محبت اور کیسی وفا ہے میں قربان جاواں تو اڈے زخمان تھی میں نہیں منہ نک وٹانگی جے روئی نال درد ہوویں جب نال چٹانگی خامد دیاں خدمتاں کر کے میں جنتاں کھٹانگی اے موقع لے آندائے اللہ سائیں انج دی وفا انج دی وفا انج دی وفا اور تانو اپنے خامد نال کرنی چاہی دیئے جدو کو مشکل ویلا آ جائے اللہ پاک نے صبر کرن والے دا نام روشن کیتا ہے اللہ پاک نے شکر کرن والے دا نام روشن کیتا ہے اللہ نے قربانیاں دین والے دا نام روشن کیتا ہے جیڑیاں تین چھڑ کے چلیاں گئیاں سن انہاں دا نام ہی کوئی نہیں یاد رکھدا تے جن نے مشکل ویلے اندر خامد نال وفا کیتی ہے رب نو مائی رحمت دیئے وفا ایڈی پسند آئی ہے رب نے سارا واقعہ قرآن اندر بیان کر چھڑے آئے نعرہ تکبیر اللہ رب الرحمن کی وحدانیت کا علم بلند کرے اور تمام بھائی بیداری کا ثبوت پہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ ہاتھوں کو بلند کرے مقام مصطفیٰ شان قرآن عظمت اہل بیت عظمت صحابہ حضرت مولانا قاری احسان صاحب اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت دا پیغام میں توڑے سامنے رکھ چکے ہیں دوسرے نمبر تے رب دے قرآن دا پیغام توڑے سامنے بیان کر چکے ہیں اور تیسری بات سونے پاک نبی دا اپنیاں بیویاں نال کیسا خوبصورت تعلق سی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جدو سونے پاک نبی نماز فجر پڑھ کے نماز اشراق پڑھ کے اپنے گھر دے اندر آن دے تے سونے پاک نبی گھر دے اندر داخل ہوں دے تے اپنیاں بیویاں نو سلام بھی کہن دے سونے پاک نبی اپنیاں بیویاں نو دعا بھی دین دے جدو خامد سونے پاک نبی دی سیرت سے عمل کرے گھر داخل ہون لگیاں سلام آکھے دعا دے وے اللہ اس گھر نو امن تے سکون دا گہوارہ بنا دیندے سونے پاک نبی دے گھر دے اندر کیسا تعلق بیویاں دے نال آؤ آخری ایک دو باتاں میں چند منٹاں اندر بیان کر کے اپنی بات نو ختم کراں سونے پاک نبی جدوں بھی اپنی کسے بیوی دے گھر دے اندر جاندے پیارے پیغمبر اپنے صفائی ستھرائی دا بڑا خیال رکھ دے سونے پاک نبی اپنے دندان مبارک صاف کر دے مسواک کر دے پیارے پیغمبر اپنیاں زلفاں اندر تیل لان دے کنگھی کر دے اپنیاں زلفاں نو سنوار دے جدوں سونے پاک نبی اپنی کسے بیوی دے حجرے دے اندر تشریف لے کے جان دے سونے پاک نبی بڑی عمدہ خوشبو لایا کر دے اور سونے پاک نبی دے پسینے دے اندر سونے پاک نبی دے پسینے دے اندر امبر دے کستوری تو ود کے خوشبو ہوئے پھر بھی سونے پاک نبی نے امت نو درس دیتا ہے اپنی بیویاں دے کول جدو کر جانا ہے تے سونی خوشبو لا کے جانی ہے حالانکہ سونے پاک نبی دی شان اور عظمت ایسی جس بازار وچوں ادھر غور کریا جے سونے پاک نبی دی شان اور عظمت ایسی سی جس بازار اندروں سونے پاک نبی لنگ جاندے سن پوچھنا نہیں سی پیندا او بازار مہک جاندے سن بول کے دس دے سن ایتھوں سونے محمد مصطفیٰ لنگ گئے رحمتاں دی اٹھے چل دی نیرے کملی والا او جتھے رکھ دا پیرے جا کے سنی جا کے سونے پاک نبی دی شان
रहमतां दी उठे चलदी नहरे कमली वाला ओ जिथे रखदा पैरे सोने आका जिथों लंघदे जावन वल्ला वल्ला खुशबूआं दे हुल्ले आवन महक जांदा ओए महक जांदा सारा शहर कमली वाला ओ जिथे रखदा पैरे ते साडा कीदा की है सोने वर्गा नहीं जगते कोई आया जिंदा जिंदा कीदा ओ सुभान अल्लाह कहेगा सोने वर्गा नहीं जगते कोई आया नहीं जगते कोई आया न रब ने बनाया और रातों रात जिस किती सत्ता फलकां दी सैन कमली वाला ओ जिथे रखदा पैरे रहमतां दी उठे चलदी नैरे कमली वाला ओ जिथे रखदा पैरे दिन हशर दे लोकी रुल जासन नबी उम्मतां नू उथे भुल जासन पर साडे आका उथे भी मंगदे उम्मत दी खैरे नारे तकबीर शबाद मुस्तफा के हकदार दोनों फवाने बोलो जरा नारे तकबीर दोनों हाथ बुलंद करके नारे तकबीर शान मुस्तफा ला के बोलो चादर ला के पता लग के कारी साहब भेजने जरूर बीमारी ने सफर करके ने मोहब्बत का सबूत दियो नारे तकबीर शान मुस्तफा अजमत मुस्तफा बुलंदी मुस्तफा हुस्न मुस्तफा सीरत मुस्तफा खुशबात मुस्तफा खुशबू मुस्तफा बुलंदी मुस्तफा मुकाम मुस्तफा शफाअत मुस्तफा नारे तकबीर। बस मैं आखिरी हदीस सुना के अपनी बात को खत्म करना। प्यारे पैगंबर अलैहिस्सलाम दा कैसा खूबसूरत ताल्लुक सी अपनी बीवियां नाल हजरत असवद बिन यजीद रजी अल्लाह तआला अन्हु बयान करदे ने। मैं उम्मुल मोमिनीन सैयदा आयशा रजी अल्लाह तआला अन्हा कोलों सवाल कीता कि मां जी ए ते दसो घर दे अंदर सोने पाक नबी किवें रहंदे सन? तो सैयदा आयशा मेरी तुहाडी अजीम मां सब कह दो रजी अल्लाह तआला अनहा फरमांदियां ने कि सोने पाक नबी जदों घर दे अंदर हुंदे बीवियां दा इन्ना ख्याल रखदे, अपनियां बीवियां दे घर दे कम्मां दे अंदर हाथ बटा दिया करदे और बकरी घर दे अंदर खड़ी हुंदी दुध चो लैंदे, जूता मुबारक टुट जांदा सोने पाक नबी खुद सिलाई कर लेंदे, कपड़ा फट जांदा, ऐसे कम्मां दे अंदर भी अपनियां बीवियां दी हेल्प करदे। अज अगर कोई नौजवान जदों तक मां नाल बैठ के सब्जी बनवांदा सी ते मां कहंदी सी पुत्र मेरा बड़ा चंगा है, ते जदों भैणां नाल बैठ के सब्जी तैयार करवांदा सी ना, कदे आलू छिल दिते, कदे मटर कट दिते, कदे गाजरां छिल दित्तियां, ते भैण कहंदी सी मेरा वीरा बड़ा चंगा है, मेरा भरा बड़ा चंगा है। ते शादी तो बाद ओ नौजवान मुहब्बत हुंदी एक बीवी नाल वखरी बंदे नूं, ते बीवी सारे घर दे काम काज करदी है। जे किसी वेले नौजवान कहे चलो मैं तेरे नाल मटर बैठ के कढ़ा देना, गाजरां छिल देना, सब्जी तेरे नाल तैयार करवा देना, ते भैणां भी फोन करके कहंदियां ने बड़ी छेती तू बुढ़ी दे थल्ले लग गया। मां भी कहंदी है फोन करके आदियां धीआं नूं ओ तुहाडा भरा ते कल आई है ते जल्दी थल्ले लग गया। बीवी नाल काम करवाना कई बंदे कहंदे ने रन मुरीद बन गया। सोने पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बीवियां नाल इतनी मोहब्बत करदे। एक सहाबी जिन्हां दा नाम है अमर बिन आस रजी अल्लाह तआला अन्हु सवाल कीता महबूब जी कायनात विचों सब तो ज्यादा तुसी मोहब्बत किंदे नाल करदे जे? फरमाया मैं आपदी बीवी आयशा नाल करना। हुण कोई बंदा अपनी बीवी दा नाम लै ते ये लगदा है ही रन मुरीद। इत्थे ही बस नहीं, फिर उन्हें सवाल किया महबूब जी
میں تھوڑے کو مرداں دے بارے پوچھے، فرمایا عائشہ دا بابا ابو بکر۔ کڈا دل خوش ہویا ہوئے گا ماں عائشہ دا جدو کسی نے جا کے دسیا ہوئے گا، اوتھے بندے نے سوال کیتا ہے، پہلے نام سونے پاک نبی نے تیرا لیا تے دوسرے نمبر تے نام تیرے بابے ابو بکر دا لیا۔ ایتھے کئی بندے بیویاں نو گالاں کڑنا سواب دا کام سمجھ دینے، سورے نو گالاں کڑنا بڑے سواب دا کام سمجھ دینے، سالیاں نو گال کڑنا سواب دا کام سمجھ دینے۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے سسر دی تعریف کر رہے نے، فرمایا مرداں وچوں سب تو زیادہ محبت میں نو اپنے سسر ابو بکر صدیق دے نال ہے۔ میں نہ لفظاں تے اکتفا کرنا ختم کرنا۔ دیکھ لو ساتھی آزمائش چ نہیں پانا چاہیے، انہاں دی فرمائش۔ ہاں جی اللہ پاک سارے دوست احباب جزائے خیر عطا فرمائے۔ چلو پہلے میں اللہ والوں جبریل نو حکم ہویا، اسے ویلے زمین دی طرف تھا جا کے آکھی ساڈے محبوب نو تو ساڑیاں الفتاں دا کے مل پا جا، ساڑی دعوت کھا جا نالے سن سنا جا، چھیتی جاویں جبریل نہ دیر لاویں، لے کے ساڑے محبوب نو انج آجا۔ جبریل نے ویکھے وچ حجرے، جبریل نے ویکھے وچ حجرے، حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ جاگ دا دل ہے پر تار دل دی دور پہنچا رہے نے، پیراں ول کھلو جبریل سونا، پیراں ول کھلو جبریل سونا، چل پناں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی، تانوں باری تالا بلا رہنے، اور بچ دربار خدا دے ہو رہیاں، بچ دربار خدا دے ہو رہیاں، فاروق رحمانی صاحب بچ دربار خدا دے ہو رہیاں، انتظاریاں آپ سرکار دیاں، نوری ملک پہ تک دے راں تیرا، پورا طالب کھڑیاں دیدار دیاں، اور وہی کولوں پیغام سلام سن کے حضور رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے، او وضو کر کے حضور جان بار نکلے، شولے حسن دے دور تک جان لگے، ویکھ کے سارے نوریاں نے کیا اشکے، ویکھ کے سارے نوریاں نے کیا اشکے، شانہ ویکھ کے میری سرکار دیاں، آج دی رات اندر منیاں جانیاں نے، گلہ ساریاں سب دلدار دیاں، اور نیت دیر تو سی صد کے خوش کرنا، سونے رب دی نیت، اور نیت دیر تو سی صد کے خوش کرنا، میں تے دسے کسے نو جوڑ کوئی نہیں، جو دل اندر صاف صاف کے دے،
किसे किस्म दी संगन दी लोड़ कोई नहीं, अज नाना दा ते सवाल कोई नहीं, दूजा मेरे खजाने च थोड़ कोई नहीं। हड़ वगदा मेरिया रहमतां दा, जो मंगना है मंग ले मोड़ कोई नहीं। नारे तकबीर, शान मुस्तफा, अजमत मुस्तफा। कसम एडी सोनी नात सुनाई है, जरा मोहब्बत ना जवाब दियो जरा, ताकि कर साहब का दोबारा जोश और जुनून ताजा हो जाए तो फिर बयान करना शुरू कर दे। नारे तकबीर, चंद्र गढ़ के नारे तकबीर, जय जय नबी पाक दाऊदी दोनों हाथ बुलंद करके नारे तकबीर। शान मोहम्मद रसूलुल्लाह पे कुर्बान में, शान मोहम्मद रसूलुल्लाह पे कुर्बान में, ताजदार रिसालत की क्या बात है, उसको महबूब खुदा है, खुद खुदा ने कहा उस महबूब खुदा की क्या बात है। नारे तकबीर, शान रिसालत, शान मोहम्मद रसूलुल्लाह, हज़रत मौलाना काली तशरीफ ताला। ए माशाअल्लाह तुहाडे हरूनाबाद दी जिंद जान 73 चक मस्जिद आसिया दे अंदर इमाम खतीब ने, मेरे वीर भी ने, मेरे अजीज भी ने, हजरत मौलाना कारी मोहम्मद उसामा आरफी साहब। दुआ है अल्लाह ताला इस नौजवान दी जवानी अंदर बरकत फरमाए, अल्लाह ताला दी शान अंदर हमद और अकीदा तौहीद ते बड़े प्यारे जुमले तुहाडे सामने उन्हां दी फरमाइश ते गोशगुजार करांगा। जुमला एक एक बड़ा कीमती है, असल दिल विच ये होना चाहिए, नीयत होए खालिस अल्लाह दी रज़ा। तुहाडा मिनट मिनट लम्हा लम्हा इत्थे बैठना अल्लाह पाक कबूल फरमाए। रब दी शान अंदर अकीदा तौहीद ते बड़े कीमती अशार। शारग तो नेड़े अल्लाह, जिंदा जिंदा अकीदा कि अल्लाह शारग तो नेड़े कह दो सुभान अल्लाह। शारग तो नेड़े अल्लाह, ओ खुद नू समझी ना तू कल्ला, खुद नू समझी ना तू कल्ला, रख अल्लाह नाल प्रीते, फिर इंशा अल्लाह जीते, फिर इंशा अल्लाह जीते। पढ़ विरद तू हसबून अल्लाह, पढ़ विरद तू हसबून अल्लाह, शारग तू नेड़े अल्लाह, ओ खुद नू समझी ना तू कल्ला, ओ खालिक मालिक राजिक जगदा उस दी शान बुलंद। आरफी साहब अंदर गौर करे आज, ओ खालिक मालिक राजिक जगदा उस दी शान बुलंद। कायनात दा जर्रा जर्रा उस दे हुक्म दा पाबंद। असी आबिद ओ माबूदे, असी साजिद ओ मसजूदे, साडा उस बिन कोई नहीं वल्ला, साडा उस बिन कोई नहीं वल्ला। शारग तो नेड़े अल्लाह, ओ बंदिया खुद नू समझी ना तू कल्ला। लोकां दियां थां थां लगियां, उमर भाई लोकां दियां थां थां लगियां, साडी अल्लाह नाल। जिन्हां ने सोने रब नाल यारी लाई हुई है कह दो सुभान अल्लाह। और लोकां दियां, भाई रमजान गौर करे जे बड़ा कीमती जुमला है, अकीदा तौहीद खुल के सामने आ जाएगा। लोकां दियां थां थां लगियां, साडी अल्लाह नाल। दुश्मन दी नाकाम करेंदा अल्लाह हर एक चाले। असी शिरको बिदत नू छड़ के, हर रस्मों रिवाज तो हट के, जिवें भाई सैफरमान ने रस्म छड़ दी मेहदी दी ते सुन्नत अपना लईए। असी शिरको बिदत नू छड़ के,
ہر رسم و رواج تو ہٹ کے اسی پھڑ لیا او دا پلہ جدا ڈیرا عرش مولا جدا ڈیرا عرش مولا شارگ تو نیڑے اللہ او خود نو سمجھی نہ تو کلا خود نو سمجھی نہ تو کلا دعا فرماؤ ہاں جی کیا کہہ رہے بھائی دعا فرماؤ اللہ تعالیٰ اس شادی نو بابرکت بنائے اور بہت ہی قابل تحسین عمل ہے مہندی دی رسم ختم کر کے انہوں نے پروگرام رکھیا دین دا دعا ہے جو رشتہ قائم ہو جا رہے ہیں اللہ تعالیٰ اس رشتے دے اندر خیر پیدا فرمائے اللہ تعالیٰ تمام دوست احباب جنہوں نے عشاء دی نماز پڑھی ہے اور نماز فجر بھی اللہ تعالیٰ باجماعت ادا کرنے دی توفیق عطا فرمائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم اللہم صلی علی محمد وبارک وسلم وسلی علیہ اللہم ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اے مولا کریم ساڑی زندگی دے چھوٹے بڑے گناہ معاف فرما اے اللہ ساڑے والدین نو معاف فرما اے اللہ ساڑے والدین تے رحم فرما اے اللہ ساڑیاں روحانی جسمانی امراض تو سانو شفا عطا فرما یا اللہ آج دی اس مجلس اندر محفل اندر جننے بھی بزرگ آئے نوجوان آئے بچے آئے پردے اندر میری امامہ بہنہ بیٹیاں آئیاں یا اللہ انہاں چو کوئی بیمار ہے یا اللہ اپنی رحمت نال شفا عطا فرما یا اللہ سر دے والاں تو لے کے پیران دے نواں تک جسم دے اندر جو جو تکلیف ہے بیماری ہے یا اللہ شفاواں دے خزانے تیرے کول نے یا اللہ ڈاکٹراں دے تکیاں تو بچا لے یا اللہ ہسپتالاں دے تکیاں تو بچا لے یا اللہ تو اپنی رحمت نال شفا عطا فرما یا اللہ کل مسلمان بیماران اپنی رحمت نال شفا عطا فرما یا اللہ نوجوان کثیر تعداد اندر آئے نے یا اللہ انہاں نوجواناں ہر زندگی دے موڑ اندر کامیابیاں نصیب فرما اے مولا کریم جو بزرگ بیٹھے نے یا اللہ انہوں صحت و ایمان والی تندرستی والی لمبی زندگی نصیب فرما اے اللہ پردے اندر میری ماما بہنہ بیٹیاں آئیاں جے کوئی دکھی ہے دکھ دور فرما یا اللہ جے کسے میری پہن بیٹی دے کر دے اندر کوئی پریشانی والے معاملات نے دکھ نے تکلیفاں نے یا اللہ تو قادر ہیں قدیر ہیں سکھ نصیب فرما اے اللہ جو بے اولاد نے نیک سالے بیٹے بیٹیاں عطا فرما اے مولا کریم جو کچھ میں گنہگار نے تیرے نہ سونے سونے بندیاں دے سامنے بیان کیتا یا اللہ میرے سمیت عمل دی توفیق نصیب فرما یا اللہ ساڑے کرانو امن دا گہوارہ بنا یا اللہ جنہ کران دے اندر لڑائیاں چگڑے کر جہنم بنے نے یا اللہ انہوں کتاب و سنت دا پیغام سن کے عمل کرن دی توفیق عطا فرما یا اللہ ساڑے کران دے یا اللہ ماحول نو خوشگوار بنا دے یا اللہ جے کسے میاں بیوی دے درمیان اندر کوئی لڑائی والے چگڑے والے معاملات چل رہے ہیں یا اللہ تو
یا اللہ نفرت ختم کر کے دل اندر محبت پیدا فرما یا اللہ ساڑے رزق اندر مال جان اندر برکت فرما آج دے پروگرام واسطے جنہ حصہ ملایا محنت کیتی کوشش کیتی یا اللہ تیرا بندہ عبداللہ یونس یا اللہ عویس پائی جنہیں بھی دوست احباب نے محنت کیتی یا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع الدعا یا اللہ میں کندہ کندہ نام لواں جنہیں بیٹھے نے یا جنیاں پردے اندر تیریاں بندیاں بیٹھیاں نے یا اللہ تو سب دے نامہ نو بھی جاننا ہے نیت نو بھی جاننا ہے یا اللہ جو انہاں دی ضرورت ہے یا اللہ انہاں دی خواہشی کاری احسان انہاں واسطے دعا کرے یا اللہ میں تے نہیں جاندا تو انہاں دے دلاں دیاں جاننا ہے یا اللہ جو انہاں دے دل اندر لے کے بیٹھے نے تیرے سامنے ہاتھ اٹھائے نے انہاں دی دامن خوشیاں نال بھر دے یا اللہ انہاں دیاں چوڑیاں خیر نال بھر دے یا اللہ جو منگے عطا کر دے جو نہیں مانگ سکے یا اللہ بن منگیا نصیب فرما یا اللہ جنہ کو رہن واسطے رہائش مکان کوئی نہیں بھائی شہزاد ساکی یا اللہ انہوں نے رہن واسطے سونا مکان نصیب فرما جنہیں بھی آئے نے جو بھی پریشانی لے کے آئے نے تیری بارگاہ اندر ہاتھ اٹھائے نے یا اللہ پریشانیاں دور فرما ربنا تقبل منا انکا انت السمیع الدعا وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ